اچھا جی، ہن کتھے رہ گیا؟ 5 منٹ دا آکھیا سو تے ہن 12:30 ہو گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں آصف علی، کی بنیا؟ خیر تاں ہے؟ خیر ہی تاں کائے نہیں چاچا۔ کی بنیا کی؟ میں دس تاں سہی۔ توں پہلے مینوں چاچا ایہہ گل دسو۔ ہاں۔ ساریاں گلاں بعد کرساں۔ جیہڑی لاش آہی، اوہنوں کوئی پکا پڈا ٹانگے لائے ہوئے؟ او خدا دے بندیا، اس وچ گل سڑ کے اس مٹی ہو جاونا لاش۔ بس مٹی ہو جاوے، جے اگر چاچا او باہر نکلے ہوئے نا، ایویں سمجھیں ساڈے جیندے رہن دے چانس کائے نی۔ او یار، ایہہ کوئی گل اے؟ او خدا دے بندیا، اس لاش دا سراغ تہانوں قیامت تائیں نہ لبھسی۔ او میں اس واسطے گل کردا پیا، جیہڑی ہے نا میری سوانی۔ ہاں۔ او ایڈی کوئی دماغوں فارغ ہے، اس ضد لائی ہوئی، بھاویں جو ہو جائے، میں ملنگی نوں لبھ کے رہنا ہے۔ یار، تہاڈی سوانی، تسی منہ تے ہتھ دیو بھئی، کی توں اللہ دے بندے آکھ سکتے؟ چاچا، جے اگر میں ہتھ دے سکدا نا، ایہہ میں پہلے اوہنوں ہتھ دے لواں، ایہہ میں قدم نہ اٹھاواں اموں۔ او میرے ہتھوں نکل گئی تے اس نال ہائی پیار کردی، اس تے مردی آ۔ اچھا، تہاڈے ہتھوں تے نکلی ہوئی ہے نا؟ بہوں ڈھیر ساڈے ہتھوں نکل گئی ہوئی ہے تے بہوں کھڑ دماغ ہے۔ مینوں تے ایہہ وی ہن معلوم ہوندا پیا، شاید ایہہ سوانی جیہڑی نا، شاید تہانوں ہی پتہ ہے تاں ایہہ رولا پا پو کے۔ پر بس ایہہ دس، کوئی ثبوت لبھنا سی تاں تہانوں پھساونا سی؟ بس لاش نہ لبھے چاچا۔ ثبوت ہی میں نہیں لبھا، کمال والی گل۔ لاش نہ لبھے۔ ہاں۔ تے باقی او بھاویں جو کجھ کر لے، او چیز دا فرق نہیں پوندا۔ چیز بقایا 20,000 دے چھڈو، بندہ مرا نے خدا دے۔ چاچا، میری گل سنو، اگے میں 80,000 بچا کے تینوں دتا ہے نا؟ دتا ہی۔ او کجھ میں توں پچھیا کو پیسے کدے گئے نو؟ ہن اچانک مڑ 20,000 چا کے دیواں، گھروں ہی آخر چا کے دیونے نو، سیف دی چابی اسے کول ہوندی ہے۔ تے اوندے ذہن وچ کدھر لیٹ جاونا کوئی گل ہے۔ میں بڑا طریقے نال تینوں پیسے کڈھ کے دیساں، تے بے شک تینوں کوئی 5-10 ہزار زیادہ دے چھوڑیساں، بس لاش باہر نہ آوے۔ آصف، گل سنو، ایہہ بنتراں میں سائے پڑھی ہوئی ہیں، جیہڑی تسی پڑھدے ہو نا، ایہہ بنتراں میں بہوں پڑھی ہوئی ہیں۔ اگے کدی مداریاں، گل سنن یار آصف، ایہہ مداریاں میں بڑیاں ویکھیاں ہوئیاں۔ میری گل سن، میرا 20,000 روپیہ انہاں دو ترے دیہاں تائیں مینوں اپڑ جاوے، نہیں تاں کم بڑا خراب ہو جاونا نے۔ ایہہ میں تینوں پہلے دسیندا پیا۔ توں اپنے پیسے the tension نہ لاؤ۔ ہاں۔ بس اک مہربانی کری، تیرے کو ہتھ پہ جوڑدا۔ اوئے، او تاں یار میری ذمہ واری ہے نا، خدا دے بندیا۔ ہاں، باقی توں پیسے the tension نہیں لینی۔ بھائی، او میرے پیسے بقایا دیو۔ او میں تینوں پیسے کر دینا، میں شیر نال گل کر کے نا۔ ہاں۔ او ماما شیر نال باہروں باہر تینوں کر کے کدوں دے چھوڑیسی۔ ایہدے پچھے ویکھے نا بھلا۔ اس توڑے دے وچ لاش ستوں دی بتو ہو جاونی ہے۔ اس دے وچ دبی ہوئی ہے؟ اس دے وچ، ایہدے وچ سٹ چھڈیا ہے۔ یعنی کہ توں بھرا چھوڑیے پانی اسی ہور ہو۔ بے شک پانی بھرا چھڈو، کجھ کرو، لاش اج توں پانی ہور بھرا چھوڑینا تے۔ چلو میں انہاں دے گیڑ وچ وی رہساں، جے اگر او ایندے وچ ہے تاں۔ ہاں، اسے دے وچ ہی ہے تو او مٹی ہو جانا۔ گل جے سامنے آون لگے نا، اینے توں کڈھ کے رات کریں دریا سٹ آویں۔ او 20,000 بقایا دیسیں نا۔ او میں تے او شاید ایہہ وی میں کر چھوڑیساں۔ چلو ٹھیک ہے، میں چلدا ہن۔ ٹھیک ہے۔ ایویں کسے نوں پتہ لگدے تے ایویں کوئی رولا پمسے۔ سوانی نوں کوئی سمجھایا اپنی۔ سوانی نوں میں کی سمجھا سکدا چاچا، جے ہن کوئی گل کریساں تے چار گھر ہوری سن، او کوئی نہیں سمجھدی۔ او اچا اچا بولن لگ جاندی ہے۔ ایہہ کی عقلوں فارغ تاں نہیں؟ ایہہ مینٹل کیس ہے۔ چلو اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ بڑا 20 پچائی کھلوتے نے، میرا بندہ مرا کے 20 پچائی کھلوتے نے۔ ایہہ 20 جیون توں نہیں پچن دیندا۔ ایہہ اللہ تک میں انہاں دے پنڈے چوں کڈھساں۔ کیوں ٹینشن لئی؟ کوئی پتہ ٹینشن کیوں نہ لواں؟ زمین کھا گئی، پتہ اسمان نگل گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ ٹھیک؟ ٹھیک ٹھاک لگے۔ ٹھیک ہے جی۔ مینوں پتہ ہے، تسی ملنگی دی وجہ توں ڈھیر سارا پریشان ہو، تھوڑا بہت وی نہیں، پر میں وی بہت زیادہ پریشان ہاں۔ میں وی ڈھونڈ ڈھونڈ کے تھکی کھلوتی ہاں، مینوں ملنگی دی کوئی سُر نہیں لگ رہی کہ ملنگی گیا کدے۔ تے نالے اگے جدے وی او جاوے ہا نا، او مینوں دس کے جاندا، تے اس دی وار تے اونوں آصف آکھیا بھئی جا پانی پار لا کے آ۔ اوندا پانی اتنا لما ہو گیا بھئی او حالے تیکر آیا ہی نہیں، اس دا اتا پتہ ہی نہیں لگا۔ اس دے کول فون وی آ، اس the number وی بند جاندا پیا۔ تسی بھائی پتہ کروایا اس دا؟ مینوں پتہ بھئی جیہڑا ملنگی ہے نا، جدوں دا اے گریبان پھدیا نا تے بٹن ٹٹا ہویا، میں اودوں ہی ڈر گیا، مینوں پتہ کجھ نہ کجھ ہونا ہے۔ تے میں تہاڈے توں اگے اگے ہوندا پیا، کتھوں ہن میں نہیں لبھیا۔ میں جا جا تے دھکے کھادے۔ تہانوں کی اسی دسیے؟ میرا بھرا، میں ستے نیند نہیں آندی۔ پتہ ہے تیرا بھرا ہے تے اپنے خون نوں بڑی چھک ہوندی ہے۔ تے میں وی لبھدی پئی ہاں۔ ٹھیک ہے، میں اس دا خون نہیں ہاں، اسی سردار تے تسی، لیکن اسی تہاڈے تے اپنے چ کوئی فرق نہیں رکھیا ہویا۔ تے پچھے تسی پریشان نہ ہووو۔ تسی انج پتہ کردا ہوندے نا، تے ہن ملنگی ایتھے میرے کول ہووے ہا۔ میں نا اپنی پوری کوشش کردی پئی ہاں۔ جس ٹائم ملنگی دا پتہ لگ جانا ہے نا بھئی ملنگی کتھے ہے تے کتھے نہیں، اس ٹائم اگلیاں گلاں ہوسن۔ تے تسی وی اپنی کوشش نہیں چھڈنی۔ باقی اس گل دی کاوڑ نہ کریا، تیر لاموں نہیں لگنا۔ اساں تہاڈے جسے تیرا حق بندا ہے، تیرا حق بندا ہے، کیونکہ ملنگی ساڈی ذمہ داری آہی تے اوہدے نال جو ہویا ہے یا نہیں ہویا، سردار اوہدے نال نہ کرنا۔ تے جیویں وی گل ہے، اس دی ذمہ داری ساڈی ہے تے اسی کر لیساں، میں وعدہ کردی ہاں۔ باقی ٹھیک ہے، او میرے گھر والے اوہدے نال تھوڑی جہی بدتمیزی کیتی ہے، ملنگی میریاں لتاں گھٹدا پیا ہے، لیکن میں وی کوئی نہیں گھٹ کیتی۔ میں وی گھر والے نوں آکھیا ہے بھئی جتھے مینوں ملنگی، اوتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ ہاں، میرا دیر آیا ہی، دیکھ میرے گھر والے دے کافی کن شن بھرے۔ تے اس دیوار میرے گھر والے مینوں آکھیا کہ ملنگی اس گھر وچ نہیں آنا، تے میں اوہنوں آکھیا جے ملنگی اس گھر وچ نہیں نا آنا تے اس گھر وچ میں وی کوئی نہیں رہنا۔ تے انہاں نوں میں روک چھڈیا ابو ادوں۔ ہلے نوں ہلائیے نہیں، ہلے دی چال ونجائیے نا۔ جیویں تساں نوکراں نے آکھنا، نوکراں ایویں کرنا ہوندا ہے۔ اسی تاں نوکراں ملنگی دا گناہ کوئی نہ، نہ اس دا قصور آ۔ مینوں پتہ ہے ملنگی دا کوئی گناہ نہ، ملنگی تاں میرا خدمت گزار آ، ملنگی میری خدمت کردا ہے، میری اک آواز تے ملنگی 100 100 واری جی کردا ہے۔ تے اسے گل دی تے اسے انہاں چیزاں دی میرے گھر والے نوں ڈھیر ساری تکلیف آ۔ تے باقی ایہہ ہے کہ فی الحال اسی نہ تسی کجھ آکھ سکدے ہو، نہ میں کجھ آکھ سکدی ہاں۔ ملنگی دا پہلے پتہ لگسی، اس توں بعد اگلیاں گلاں ہوسن۔ تسی سردار ہو، اس گل دی کاوڑ نہیں کرنی۔ پنجاں چھیاں دیہاں تائیں میرا بھرا نہ لبھیا، مڑ میں اپنے ذہن تے او تیرا حق بندا ہے، توں جو تیرا دل کرے توں کریں، لیکن جتنی دیر ملنگی دا پتہ نہیں لگدا، جیہڑا توں ٹائم دتا ہے میرے بت تے ساہ رہیا نا، تے اس ٹائم دے وچ وچ ملنگی تیرے کول ہوسی۔ میری دنیا اودوں آباد ہونی ہے جدوں میرا بھرا میرے سامنے آیا۔ تے انہاں نے آکھیا نہیں بھئی تسی وی لبھو، تے میں وی کوشش کردے پئے آں۔ تسی وی اپنے رشتہ داراں نوں فون شون کرو، کی پتہ رشتہ دار ہال نکل گیا ہووے۔ تے میں وی بندے چھوڑے ہون کافی زیادہ۔ ٹھیک ہو گیا جی۔ مینوں کیہدے گھر باہن آندا؟ اچھا ٹھیک ہے، پریشان نہ ہو، اللہ بہتر کرسی۔ انہاں نوں سنبھالو تے میں جاندی ہاں۔ ٹھیک ہے جی۔ تے ہن او آکھدے جو پین بھئی میں وی لبھنی ہے، تسی وی لبھو۔ آندے پین۔ پتہ نہیں کدے رہ گیا بھائی، ٹائم بابا ہو گیا۔ اوئے آ گیا، آ گیا۔ کدے بھائی، کی ٹائم دے انتظار کردا بیٹھا۔ ایدھر لگ۔ آ جا بھابی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ کدے؟ او تاں نکلی ہوئی او، جنہاں نے ہتھ ڈنڈا ہے سو تاں بنھی ہوئی او، سو ڈسٹربنگ بنائی کھلوتی ہے نا، میں شیر بھائی تینوں کی دساں۔ کس گل دی ڈسٹربنگ بنائی کھلوتی؟ ملنگی نوں لے کے اتنا سیریس ہوئی ہوئی، جنے کال تے کال گھر وچ اتنا پیٹ اوندا بھرا لگدا ہے، اوندے نال جمیا ہویا ہے، اونوں رولا کی ہے؟ ایہہ تاں چیز سمجھ نہیں نا آندی پئی اوندے کہ میں ایہہ کیوں کر رہی ہاں، تے میری بھائی کی عزت ہے تے اوندی کی عزت ہے؟ بڑیا، ایہہ گلاں نوں چھڈو، اگلی گل تھوڑی جہی سوچو۔ سائیاں دا جو ہے، تے سائیں سوڑ لیسن، سانوں دنگی اس معاملے چ وڑن دی کوئی ضرورت ہے؟ اتھوں تک اس میں گل کل کیتی ہے، جے اگر اس ملنگی دے رولے چوں کوئی ذریعہ کی تیرا ہتھ نکل آیا جیہڑا نہیں پیا لبھدا، تے میں توں برا کوئی نہ ہوسی۔ ساڈا ہتھ کیہڑی شے دا ہونا؟ آصف بھائی، ایہہ توں ہن سمجھایا کوئی نہیں؟ بڑا سمجھایا، کوئی توں گل کول پے جاندی ہے۔ گل کول پے جاندی۔ تیری سوانی ہے، توں کنٹرول چوں ہی کڈھی ہوئی ہے نا۔ توں مینوں ایہہ دس، او پتہ نہیں جیہڑے رولے نہیں پے گیا، پے گیا، گل ختم ہو گئی۔ ہن اونوں مگروں سکریچ کرن دی کوئی ضرورت ہے یا ایہہ رولا پاون دی ضرورت ہے؟ معلوم ہوندا ہے اوندے سائیں مر گئے تے ایہہ سہن ہے اوندی۔ آ مشیر، اونج ویسے سوچن والی گل ہے، او کدے جا سکدا، او یکدم۔ ہن سانوں سنا کی پتہ کدے جا سکدا۔ ایتھوں ہن میں گھلیا جا کے پانی پرے تے آ۔ بھائیں کہہ کوئی نہیں تے پانی والے کوئی ہور بندہ گھلنا پیا ہے۔ پتہ نہیں مڑ او شودا کدے وگ گیا ہن۔ کدے اوہی سر لے گیا ہوسی، کدے منہ کر گیا ہوسی۔ ساڈے وی چھلڑ دینے آنے۔ کوئی ایہہ تے نہیں بھئی آصف دے پیسے کوئی نہیں سو دینے۔ پیسیاں دی وجہ توں کی پتہ او کدے نس گیا۔ ہاں۔ ڈھیر سارے پیسے لے ہوئے ساڈے کول، جے جگہ پائی آنے جس ٹائم او تے پیسے ساڈے کول لے آنے۔ میں تاں نا درخواست دے چھڈ پیسیاں دی۔ بلکہ سچ، میں تیرے نال جو تساں آپ کرنا جیہڑا کرنا ہے۔ چلو، او کر لینے آں۔ اچھا بھائی، ایتھے صحیح سروس کوئی نہیں، نیٹ نہیں صحیح چلدا پیا۔ تینوں اک ویڈیو وکھاونی ہے۔ ایں چھت تے آونا، بھابی تسی میں باہو، نادیہ تے کرا۔ اب باہو، اسی مڑ 2 منٹ ویڈیو ویکھ کے تے مڑ۔ آؤ نا۔ پتہ نہیں۔ کیہڑی ویڈیو جیہڑی ایتھے نہیں چلدی پئی، اتے جا کے ویکھنی ایہنے۔ چلو آ جاندے۔ آ مشیر، جلدی آویں۔ توں مینوں ایہہ دس، ایہہ رن سانوں نا، ایہہ مرویسی اے۔ سمجھ آئی اے؟ تے جیون نال گل ہوئی اے؟ بھائی، جیون نوں سدوایا ہویا اے۔ اوہ پیا آہندا لاش جیہڑی اے نا، اوہ تے میں آں، اوندا مشک ہی نہ لگن دیندا۔ تے نالے اوہ پیسے دا رولا گھتی ودا اے۔ اوندے پر جلدی جلدی پیسے وی نک تے ماری اے۔ او پیسے اونوں دے لینے آں، کوئی نہیں کدے جاندا پیا کوئی۔ کر لیا سو نا کم، تے ہن پیسے وی دے چھڈساں۔ مینوں نادیہ دی گلاں چ بھائی صاف نظر آندا پیا، اوہ پیا اس کتی رن تینوں پھساونا اے تے نال مڑ اساں وی پھسنا اے نال۔ جدوں توں پھس گیو تاں مڑ ظاہری گل اے اساں ساریاں نال پھسنا اے۔ مینوں اوہ دھمکی دے کے گئی اے، جے اگر ایہہ ملنگی دے پچھے کوئی تہاڈا ہتھ نکل آیا بھئی تساں اوندے نال کجھ کیتا ہویا، تے میں تینوں کوئی نوں چھڈنا۔ میں تینوں کی آہندا، اس رن دا کوئی چکر اے۔ اوہ باولی ہوئی ہوئی اے، باولی۔ اتنا اوندے خاندان نوں نہیں رولا پیا ہویا، جتنا اس عورت نوں پیا ہویا۔ ایہہ صحیح ہو گیا اے، جیہڑا مگروں کتا لے گیا اے نا، ایہہ یقین کر جا، میرا تاں خون سڑدا رہندا اتھے گھر بہہ کے۔ حالانکہ اوندے گھر دے ہن تک پچھوں کوئی نہیں آئے، ایہہ بنی ہوئی اے۔ گھر بہندی ہی کائے نہیں پئی، جس ٹائم گھر آمسی لڑائی، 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 اوہ لڑائی گھتی رکھسی، ایویں شروع ہوئی رہسی۔ صحیح ہو جاسی۔ بس ملنگی پیدا کر دیو۔ چار دینہہ ایسو صحیح ہو جاسی کہ آخر کدوں تائیں ملنگی اونوں یاد آونا؟ بھائی جیہڑا اے نا، اوہ جیون نوں پیسے دا کر دے، میں ایدوں پیسے چابی سیف دوسرے کول، اوندے کول پیسے نہیں منگ سکدا۔ تے میں ایدوں پیسے اوندے کول منگے نا، تے ایویں گل کھل جاسی بھئی اگے تاں 80,000 لے گیا، اوہ کدے گھتے توں میکوں 20 مڑ منگدا پیا۔ اچھا ٹھیک اے، کر لینے آں۔ تے اوہ آون نا، میری گل سن لا۔ ہاں۔ آکھیں میں تہاڈے نال نال آں، میں کیہڑا کوئی بیٹھا ہویا، اللہ دے بندیو۔ ایویں کاروائی کولوں پا چھڈی، کدیں جاون دی ضرورت کیہڑی؟ کال کر چھوڑی نا بھائی، پچھدے وی ہن تو آکھ بھائی او تھانیدار نوں بھائی اساں FIR کیتی ہوئی بھئی ساڈا بندہ کوئی نہیں پیا لبھدا ملازم۔ ہاں، اے سدھا اعلان دیویں پیا توں کسے قسم دا۔ چلو آؤ۔ تے آ رن توں تھوڑا جیہا بچ جا، بہتر رہی۔ اس ٹنگاونے ہی میں تینوں بار بار آہندا پیوں، اے رن دے پیر بھیڑے نہیں۔ میں تینوں 70 واری اگے وی آکھ چکا تے ہن ہی آہندا پیاں۔ اینوں نا، ایندے پیراں چ نا جنجیر پا۔ اے جتنی باہر نکلسی تے اوراں پراں ٹرسی نا، اتنے معاملات خراب ہوسن، بندے بندے نوں پتہ لگسی تے بندہ بندہ او ساڈے اتے شک کریسی۔ بھائی عزت ماریا چپ کر جاندا، جس ٹائم کوئی گل کریندی اے، کوئی شروع ہو جاندی اے، جے اگر ہن ماراں کٹاں تے بندے کی آکھسن؟ ایندے کوئی بیڈ ویکھی سو۔ کجھ وی کرن دی نہیں ضرورت اے۔ اک واری اینوں اعتماد ہی لاؤ۔ ٹھیک اے نا، مریسیں کٹیسیں نا تے کم ڈھیر خراب ہوسی گیا۔ اچھا، اور بھائی۔ آ وی جاوو۔ ہاں، کوئی نہیں، رولا مسئلہ کوئی نہیں۔ اے اتے کی ہوندا ودا؟ ہلا نا، نیٹ بہوں صاف چلدے چھت تے انہاں دی تے۔ او بھائی نے ویڈیو دکھاونی آئے ہو۔ کیڑی شے دی ویڈیو؟ ٹک ٹاک the funny جئی ویڈیو لئی ودا آئی، او کہ آ تینوں اک شے وکھاواں۔ او میں گیا تے اگوں فنی ویڈیو آئی او۔ سوانی جیڑی اے نا، او مرد نوں کٹیندی گھتی آ۔ ہن ایہہ توں وی بھائی، او نیچرل سین اے، نیچرل سین اے، جیویں توں کٹینا اے بھرجائی کولوں۔ بند رکھو تے میری پہلے گل سنو۔ میں گئی آموں ہن او ملنگی دے بھرا پریمی آل۔ ہاں۔ تے او آہندا پیا بھئی میں تہاڈے پورے ٹبر نوں ٹنگا چھڈنا اے۔ میں 5 دیہاں دی وارننگ دیندا پیا، 5 دیہاں اچ اگر میرے بھرا دا پتہ نہ لگا تے میں تہاڈے سارے ٹبر تے درخواست، اک اک بندے دا ناں، پہلے میری سن لا، ترکھا نہ بن۔ میں اک اک فیملی دے بندے دا، عورتاں سمیت ساریاں دے ناں اتے تھانے لکھواونے تے میں تہانوں ٹنگا چھوڑنا اے۔ تے ایں دا ٹنگائیساں، پچھلی زندگی تسی اوسو نہ واپس بچ کے۔ انہاں دے منہ تے مارنی آئی او بھئی، اسی اس ملنگی دا ایڈا پیار سلوک کردے آں۔ توں اے دس کوئی کمی؟ اچھا، میں انہاں دے منہ تے ماراں منہ، جنہاں دے لال کھڑی جاون، لال لبھن نہ۔ ہن او بال ہی ہے بھلا، نادیہ بھرجائی، توں مینوں اے دس بھئی او کھڑی گیا کہ نہیں؟ سمجھ آندی پئی بھئی اس دیوار اس گھلیا اے، پانی بھرے تے آ، تے ہٹ کے او آیا ہی نہیں، اس دی خبر ہی نہیں ملی۔ اچھا، سانوں کیوں نہیں فکر؟ کوئی نہیں۔ تسی اے دسو، کدیں اس تہاڈی فکر تاں میں ویہندی آمدی آں۔ نادیہ، میری گل سن، تیز نہ بن۔ آ ہن بھائی کول میں SHO نوں کال کروائی اے بھئی ساڈا ملازم کوئی نہیں لبھدا پیا۔ ہاں۔ سانوں اوندی فکر کوئی نہیں، اسی خود لبھدے پئے آں۔ تہاڈے ہاسیاں توں مینوں پتہ لگدا آمدا بھئی تہانوں ملنگی دی بہوں فکر اے۔ اوئے، او ویڈیو نوں وکھائی، اس دا بھئی کال اتے جا کرو، نمبر وکھائے تاں یقین آونا۔ آ ویکھ۔ آ ہن SHO نوں کال کیتی سو بھائی، بھئی ساڈا ملازم کوئی نہیں لبھدا پیا۔ او جے جس وجہ نسے نا نادیہ بھائی، مینوں پتہ انہاں ساڈے ڈھیر سارے پیسے دیونے۔ تے اس دی وجہ توں ملنگی پیسیاں دی وجہ توں نہیں جا سکدا۔ تے ملنگی مینوں چھڈ کے وی نہیں جا سکدا، مینوں اس چیز دا وی پتہ اے۔ ملنگی دی جان تاں جا سکدی، پر اس گھر وچوں ملنگی نہ جا سکدا۔ آصف، میں تینوں اگے وی آکھیا، میں تینوں ہن وی آہندی پئی آں تیرے بھرا دے سامنے۔ جے کوئی گل ہی نے تے اس ٹائم تہاڈے کول ٹائم ہے، مینوں دسو چا۔ اللہ دے بندیو، کیہڑی گل ہونی ہے کوئی، اللہ معافی دیوے۔ بے وجہ شک کیتی جا رہی ہے، بنا وجہ ایویں لڑائی لڑائی۔ شک تاں میرا بندا تیرے تے۔ شک میرے تے بندا۔ کیونکہ توں اونوں اس وار گھلیا ہے۔ بھرجائی، او یار، اک منٹ۔ آپس میاں بیوی ہک دوئے تے اتنا کو اعتماد تہانوں ہونا چاہیدا ہے۔ ایہہ آ ہک دوئے تے شک نہ کرو۔ پہلا بندہ اس توں فائدہ اٹھا جاسی۔ نوکر ہو کے اوندے مگر میرے کتیاں کتیاں کیتی کھوتی ہے۔ ہن او کھڑی گیا ہے، اونوں سڈو، رل کے سڈو، اسی وی تہاڈے نال آں۔ لیکن آ ہک دوئے دے اُتے آ الزام تراشیاں، ایہہ چیزاں چھڈ دیو تے نالے انہاں نوں مطمئن کرو۔ میری سو دی اکو گل اے۔ میں دعا اللہ اگے اکو ہی کردی آں کہ تیرا وچ ناں نہ آوے۔ جے ناں آ گیا، تینوں میں خود ٹنگیساں اپنے ہتھاں نال۔ پچھے ہو۔ تے تہاڈے پلے میں ککھ نہیں چھڈنا، ایہہ وی ذہن وچ رکھیا ہے۔ آ میں شیرو، دھمکیاں تاں ہن سانوں لگ گئیاں تے مال بھکھا کھلوتا، گھر چلیے۔ سندا پیا۔ تینوں مال نوں چھری مار چا پراں۔ تے انہاں نوں پٹھے کوئی نوں گھتنے۔ میرے نال رابطہ کریں۔ میں کردا۔ کی پھسر پھسر لائی ہوئی ہے تساں دوواں؟ اے کیا باجا؟ میں نادیہ نوں منا لواں۔ منا لا توں سوانی نوں۔ آ میں شیرو، کھلو ہن، میری گل سنے نا۔ ایہہ کی تہاڈے دوویں بہن بھراواں دے وچ کدی چھت تے چڑھ جاندے ہو، کدی پھسر پھسر پئے کردے ہو، کی رولا کی ہے؟ چگل رن آ، تینوں ہن سر تے قرآن رکھ کے تسلی دیونی ہے بئی کی گل آ۔ او سوتاں جا کے ویڈیو وکھائی ہے، نالے ایس ایچ او نال گل کراونی آس۔ او میں کروائی ہے گل۔ او ویڈیو تاں تھلے وی چل جاونی آہی۔ تھلے نیٹ چلدا ہے؟ چلدا ہی نیٹ تھلے۔ اے ویندی پئی ہے۔ توں اس توں وڈی شکن ہے جیہڑی اوندی رن شکن ہے۔ میں اوندے ورگی کوئی نہیں، سمجھ آئی؟ تے نالے میری گل سن، اگر ایہہ تیرا تے تیرے بھرا دا تاں نہیں ہتھ ملنگی دے غائب ہونے چ؟ میں ادوں تیرے منہ تے مارنی ہے۔ کوئی وی منہ چ بکواس ہووے تاں او بک دتا۔ نہیں۔ او جویں بھونکدی پئی آ، توں انہاں گلاں تے لگ گئی ہے۔ نہیں، میں انہاں گلاں تے نہیں لگ گئی۔ ہور مڑ کی ہے؟ ایہہ تہاڈا دوواں بھراواں دا رویہ مینوں انج دا لگدا پیا۔ رویہ انج لگدا پیا۔ توں ہن میرے تے شک کریسیں، گھر والے تے شک کریسیں گے؟ شک نہیں کردی پئی میں، اونج ویسے تیرے کول پچھدی پئی ہاں۔ ویسے پچھدی پئی، ایہو جی گل نہ کری پئی میرے نال اج توں بعد۔ او جیہڑا بکواس کریندی پئی ہے نا، او پچھ کیوں کریندی پئی ہے؟ او کیوں کریندی پئی؟ اونوں ہور پیڑ کائی نہیں۔ اونوں ملنگی نال آہی پیار، ملنگی نال ہوندا آہی تعلق بنیا ہویا۔ او تاں مینوں دینہہ راتی مٹھ مروڑے ہوندے پئے ہوندے۔ او تاں مینوں اگے ہی پتہ، اوندے چ ایڈی نویں دسن والی کیہڑی گل ہے؟ ہاں، تے او اکھیں توں دور ہویا کھلوتا ہی سو۔ تے ہن ہلکی رن ہوئی کھلوتی ہے تے بندے بندے دے گل پمدی پئی۔ ہلا توں مینوں اے دس، ساڈی او کیڑے جئے بندے نال کیہڑی شے دی لڑائی ہونی آ؟ او غریب بندہ مزدور آ۔ ساڈی اوندے نال کیہڑی لڑائی ہونی آ؟ کدے نس گیا ہے یا کدے کسے مصیبت نوں شودا پے گیا ہوسی۔ اللہ کرسی وڈا سارا گبھرو ہے، لبھ جاسی گیا۔ لیکن اوندا کم ویکھو، ایسی کتی رن نہیں، او محبت دے وچ ایں شکار ہوئی کھلوتی ہے، ایں ہوئی کھلی ہے بھئی او اپنے گھر والے تے وی الزام لائی کھلوتی ہے بھئی توں ایں جو ہے تے فلان ہویا۔ توں وی اونوں ویکھ کے تے مڑ میرے اُتے شک کرن لگ گئی ہے۔ نہیں آ میں شیرا، آہندا تاں توں صحیح ہے، میں شک کوئی نہیں کریندی پئی۔ اونج ویسے میں آہندی پئی، ہن اے دس، او شودے ملنگی دا کیہڑا قصور ہے؟ اوندے کولوں مٹھیاں او آپ بھرویندی آہی۔ ہک گلوں قصور اوندا ہے وی تے ہک گلوں قصور کوئی نہیں۔ کی مطلب؟ چلو اللہ اونوں لے آوے جدے وی او ہے۔ لیکن اوندا قصور اے کوئی نہیں بھئی اسی زمیندار ہاں، جٹ ہاں، ہیں؟ او کمی کارا ہے۔ او کمی کارے دی سوانی نوں او انگل تے نچائی ودا تے او سوانی اوندے گھر والے نوں انگل تے نچایا ہویا تے میرے بھرا نوں۔ او تیری بھرجائی دی غلطی ہے، اس نوں اتنی واہ دتی ہوئی ہے تے تاں ہے نا۔ اس کمی نوں اپنی اوقات دا کوئی نہ پتا بھئی میں وڈے گھر وچ آ حرکت کریندا پیا۔ ہلا چل بھائی، ٹر اگاں۔ ایہو جیہاں نوں تاں کتے دی موت مر جاونا چاہیدا۔ ماں پیو تے شودیاں تے ہکو ہے تے دعا کر اللہ کرے او آ جاوے۔ سمجھ آئی ہے نا؟ بھائی، انہوں تھیں کماند کوں سدوایا، چاچا جیوان، توں وی آ جا تھیں۔ جلدی کر لا تھوڑی جی یار۔ اک منٹ، کی نادیہ دی کال ہے۔ ہیلو۔ ہاں، کدے؟ میں ایتھے ہی ہاں، گھر دے کول ہی۔ اج کل تیرے باہر ڈھیر نہیں چکر لگن لگ گئے؟ کوئی نہیں، نکا جیہا کم آہی تے وگا میں، خیر آ؟ خیر ہی ہے، میں تیرے نال گل کرنی، جلدی جلدی گھر آ۔ چلو میں تھوڑی دیر تک وگا میں۔ ایتھوں اگاں نہ نکل جاویں۔ نہیں نہیں، کدے نہیں جاندا، بس آیا ہویا۔ ٹھیک ہے۔ ہاں میں شیر بھائی، آ جاؤ، مڑ میں جاندا پیا گاں۔ ٹھیک۔ کدے نکل گیا، آکھیا وی انہاں نوں دودھ پا چھڈو۔ شودے بھوک توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے ثنا؟ ہاں ٹھیک، توں سنا نادیہ؟ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے اے دسو بھئی، جیہڑا ہے دوا کدے؟ احمد شیر۔ احمد شیر۔ احمد شیر ایدے او کماند والی سائیڈ ول گیا ہے۔ کماند والی سائیڈ؟ ہاں، کوئی فون۔ خیر نال؟ ہاں، فون آیا سو تے او سندا ودا ہئی۔ تے خیر ہے، کیوں اتنی گھابری ہوئی ہے؟ مینوں کم آہی اس نال۔ چلو ٹھیک ہے، میں اوہنوں مل لیندی ہاں۔ تے بہت صحیح۔ اینوں کی ہو گیا اکے واری؟ ہن کی بنیا؟ ہن کیوں سدایا نے؟ تینوں اس واسطے سدایا چاچا، کم میں بہت زیادہ خراب ہوندا پیا۔ جیہڑی او لاش ہے نا، او ٹوڑے چوں کڈھ کے کتے ہور تے دابیا۔ میں تاں نا، میری گل سن، بورے چ پا کے نا تے دریا دی من تے نا اتھے لڑھا چھڈو، اگاں لگ جاسی۔ میں اگے چار بندے اوکھے اگلی راتی ونگارے آن، او لاش دے نال پتھر بدھا ہے۔ ہن تسی مڑ، او چار بندے مڑ ساتھ لاون، پیسے دے رہی سن، او لاش باہر کڈنو۔ نادیہ رولا گھتی کھلوتی ہے، او پئی آہندی ہے بھئی جے اگر مینوں تھوڑا جیہا وی شک پے گیا نا، تے میں آصف تینوں ہی ٹنگا چھڈنا، تیرا خاندان ہی ٹنگا۔ یار، ایہہ تہاڈے گھر دا معاملہ ہے، میرے تساں اگلا 20,000 ہی نہیں دتا تے لاش ہی تسی آہندے اتوں کڈھ کے میں کتے ہور تے لے جاواں۔ او یار، تینوں 20,000 دیساں، بس اے ملنگی دا نام و نشان مٹا اتھوں۔ اوئے، اوہدا تاں نام نشان مٹ جاسی، خدا دے بندے، تو او اگلا تاں 20 بل میں دے لے۔ میری گل سن، توں نا کل جمعہ نہیں؟ ہاں۔ کل پچھلے ٹائم آ جاویں، تینوں 20,000 روپیہ دے چھڈساں۔ توں اے کاریا کم سارا، تینوں 5000 اتے وی دیساں گیا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تاں ہی تاں تہاڈے ہاسے نال کھلوندے پئے۔ ملنگی دا تینوں کوئی نہیں پتا، ملنگی کدے گیا ہے؟ تے نہ ہی تینوں پتا ہونا یقیناً۔ ہن ہو سکدا ہے مینوں پتا ہووے بھئی ملنگی کدے گیا ہے۔ حالے وی ٹائم ہی نے، سدھر جاؤ۔ سمجھ آئی نا؟ جے اگر ہن سمجھ جاؤ، ہن جو تہاڈے نال میں کرنی ہے نا، او پورے جگ ویکھنی ہے۔ گھٹیا انسان، تینوں شرم تے حیا نہیں آیا؟ تے توں وی جھوٹ بولدا رہیا میرے اگے۔ توں اپنے ملازم دا قتل کر کے تے اونوں زمین وچ پور دتا ہے۔ بے شرم، حیا گندیا، کسے نہ کم دیا، مینوں تاں گل ہی نہیں آندی پئی۔ تینوں صرف اے تکلیف آ نا بھئی میری او خدمت کیوں کردا، ہے نا؟ چاچا، ہن تیری وی خیر کوئی نہیں۔ تسی تروے میرے بوہتے چ سارے آ نا، تے تھانے دیاں پکیاں کھاسو۔ ہن گھر دیاں پکیاں نے کھاندے، تیرا قصور کیوں نہیں؟ پیسے نوں منگدا پیا انہاں کولوں؟ پیسے لے کے نوں سارا کم کیتا؟ کی تینوں اے کرنا چاہیدا؟ توں انسان ہے یا جانور ہے توں؟ بے وقوف انسان سارے اکٹھے ہو گئے۔ ہن تہاڈی خیر نہیں۔ نادیہ، میری گل سن، تھوڑا جیہا سمجھن دی کوشش کر۔ توں رولا پیسیں نا، تے اجے تیکر تے کوئی رولا نہیں میں پایا۔ رولا تاں میں ہن شروع کرنا ہے۔ مینوں تاں تہاڈے تے پہلے دن توں ہی شک آ۔ میں تہاڈی نا جانچ پڑتال وچ رہی ہاں، اور میں تہاڈے مگر، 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 مگر کیوں رہی ہاں؟ او اس وجہ توں رہی ہاں کیونکہ جیہڑے تہاڈے ہاسے نا نہ کھلوندے پئے، مینوں تہاڈے ہاسیاں ہی شک وچ پایا ہے۔ گھر والا پھس تے سہی گیا تے۔ میرے ولوں پھانسی چڑھ جاوے اور تسی پھانسی دے قابل ہو، تروے جنے۔ مطلب توں کوئی نہیں مننی گل؟ میں کوئی نہیں مننی۔ میرا ٹھٹھ وی نہیں مندا۔ ہن جو تہاڈے نال میں کروانا ہے نا، جگ ویکھسی۔ آصف، اینوں نپ لا۔ او یار، میرا دل۔ آ گل سنو، آ گل سنو۔ او ہن ہکو حل ہی نے۔ تیری سوانی، تیری بھرجائی ہے۔ اتھے جا کے ایہدے پیر شیر پدو، ایہدے منت ترلے۔ پیر کی پدنے نا؟ پیر پدنے۔ میرا دل پیا آہندا میں اینوں ہی ختم کر چھڈاں۔ اوئے بڑے دو قتل پے جاسن۔ اوئے ایہدے جا پمدے نے تاں پوین پئے۔ اوئے ایہدے جا کے پیر پدو، منت کرو بھئی خدا دا واسطہ ای۔ ہن اسی کر بیٹھے ہاں۔ پہلے دن ہی اس کتی دا گلا دبا چھڈنا، اونوں مارن دی بجائے۔ کیتا ہی غلط ہے۔ تساں تاں مینوں ہی پھسا چھڈیا۔ ہن ایندا کوئی حل تے کڈھنا ہویا۔ ایہو حل ہی نے، ہور حل کوئی نہیں۔ اچھا، گل باہر نکلن توں پہلے پہلے نا، ایندے پیراں تے ڈھانے، اگر من گئی تے ٹھیک ہے آصف، لیکن اگر نہ منی تے میں سدھی گل کردا پیاں، میں ایندا وی خاتمہ کر چھڈنے۔ او تاں مڑی۔ اچھا، فی الحال معافی تے منگی۔ چنگا بھائی، میرا 20,000۔ تینوں ہن 20,000 دے لویے۔ یار توں۔ کنجر نہ ہووے تاں۔ جلدی آ جاؤ، جلدی۔ نادیہ، بھرجائی، میری گل سن۔ بھرجائی، آ ویندی پئی آں، تیرے پیر پدنے، منت کرنا۔ آ گھر والے نوں نہ پھسا تے مینوں وی نہ پھسا، منت والی گل ہے۔ ٹھیک ہے، ساڈے کول غلطی ہو گئی ہے۔ سانوں نا معافی دے چھڈو۔ اج توں بعد اسی نا تیرے سامنے ایتھے نک نال لیکے کھڑدے آں، کدی کوئی غلطی نہ کرساں گے۔ تسی کیوں پریشان ہوئے کھلوتے ہو؟ تے میں کیوں تہاڈا ناں لینا ہے؟ میں بھلا گھر دیاں دا وی ناں لویندا ہے؟ ہاں سردارنی، کدے ملنگی؟ فون نہ کیتا۔ ملنگی ایتھے کدوں آیا ساڈے کول؟ کھڑیا ہویا تے کھڑیا ہویا۔ تینوں کیا آکھیا ملنگی ایتھے آ گیا؟ ملنگی مل جاندا تینوں، توں پریشان نہ ہو۔ مل جاندا میں۔ باقی ایہہ ہے کہ جیہڑا ہے نا، توں وعدہ کر، توں زیادہ شور شرابہ نہ کرسیں، توں کسے نال اچے الفاظ نال گل نہ کرسیں، بلکہ میں تیرا ساتھ دیساں۔ ملنگی مل جانا سانوں۔ تے ملنگی مل وی گیا۔ اچھا، کدے؟ ہاں، تینوں یاد ہے میں تیرے نال وعدہ کر کے آئی ہاں، پنجاں دناں دے وچ وچ میں ملنگی نوں ڈھونڈ لیساں۔ ہاں جی۔ تے میں ملنگی نوں ڈھونڈ لیا ہے۔ جیہڑے اے دو بندے کھلوتے نا، اسی کوئی نہیں، اسی کوئی نہیں، اساں کوئی نہیں ماریا۔ اے ہی دوویں قاتل ہن تیرے بھرا دے تے میرے پیار دے۔ پیار دے؟ میں ملنگی نال پیار کردی ہاں، جو کہ کسے نوں وی کوئی نہ پتا۔ ملنگی مینوں پیار کوئی نہ کردا، لیکن میں اوندے نال کردی ہاں۔ سمجھ آئی؟ اور تسی دوواں گھٹیا انساناں اونوں مار دتا تے لاش اس ٹوڑے دے وچ پئی ہے۔ میرے بھرا تہاڈا کی وگاڑیا؟ اتنا ظلم کیتا نے، کی ساتے لانا ہے؟ غریب سمجھیا ہی نے۔ سندا نو تے پیا۔ قاتل صرف اے دو نہیں، قاتل ہک ہور وی ہے۔ توں میرا بھرا ہے، میں تیری عزت کردی ہاں، تیری قدر کردی ہاں۔ جو چور دی سزا، او میری سزا۔ انہاں نوں وی دے، بے شک مینوں وی دے۔ میں تیرے نال ہاں، میں عدالت تے چڑھ کے ملنگی دی جگہ تے کھلو کے بیان دیساں۔ میں پہلے درخواست دتی ہوئی آ، مینوں پہلے شک آ، لیکن ہن تہانوں میں آپ پیش کرنا ہے، میں تہانوں آپ لے جانا ہے۔ آؤ میرے نال، آؤ میرے نال۔ سڑو ساری زندگی کتیو۔ ملنگی، توں واپس نہیں آ سکدا۔ میرا کی بنسی؟ میرا کی گناہ؟ میں تے تیرے نال پیار کردی آں نا، تے انہاں اتنا وڈا ظلم کیتا ہے، انہاں تینوں مار دتا ہے۔ ملنگی، میں انشاءاللہ تعالیٰ وعدہ کردی ہاں تیرے نال، میں چن چن کے بدلے نہ لواں تیری موت دے، تے میرا نام بدل دیویں، میرا نام بدل دیویں۔ تے جو کجھ ہویا نا، میری وجہ توں ہویا تیرے نال۔ نہ میں تیرے کلوز اتنی ہوواں موں، تے نہ توں مریا۔ پر کوئی نہیں، میں انشاءاللہ تعالیٰ پوری جنگ لڑساں انہاں نال، پوری جنگ۔